نانا میرے آقا دے پیارے غلاموں اس دولت دا کی فائدہ جیڑی ماں باپ تے خرچ نہ کریے، اس دولت دا کی فائدہ، اس پیسے دا کی فائدہ۔ اج موقع ہے جتنا ہو سکے ماں باپ دی خدمت کر لے، جتنا ہو سکے ماں باپ دی خدمت کر لے۔ ماں بیمار ہے اس دی دوائی دا خیال کر، بوڑھا باپ بیمار ہے اس دی دوائی دا، اس دی صحت دا خیال کر۔ پچھو نہ دے کھولو جڑے گھر دے اندر جان ماں دا چہرہ نظر نہیں آندا، گھر دے اندر جان گھر ویران ویران نظر آندا ہے، بوڑھے بابے دا چہرہ نظر نہیں آندا، دنیا چھوڑ کے چلے گئے۔ میاں صاحب فرماندے نے باپ مرے سر ننگا ہوندا، باپ مرے باپ مرے سر ننگا ہوندا تے ویر مرے کنڈ خالی۔ ماوا باجو محمد بخشا تے کون کرے رکھوالی، ماوا باجو محمد بخشا تے کون کرے رکھوالی۔ اج ماں بڈھی ہو گئی، اج باپ ضعیف ہو گیا، تو بوجھ سمجھنا ہے، تو کہنا ہے اللہ انہوں پردہ دے دے۔ ایک گل یاد رکھی، جدوں بوڑھے ماں باپ نے اکھاں بند کر لیا دوبارہ قیامت تک انہاں دی زیارت نہیں کر سکے گا، انہاں دی صورت نہیں ویکھ سکے گا۔ پوچھو انہاں بزرگاں دے کولو، پوچھو انہاں یتیم بچیاں دے کولو جنہاں نے بچپن دے اندر ماں دا پیار نہ ویکھیا، پوچھو نہ بچیاں دے کولو جنہاں نے بچپن دے اندر اپنے باپ دی صورت بھی نہ ویکھی، پوچھو نہ بیٹیاں دے کولو جنہاں نے جناب والا ماں دے چہرہ بھی نہیں تک سکیا۔ پر جدو بچے ویکھ دے نے ماں پیار انج کر دیے، پیو باپ پیو پیار انج کردا ہے، یتیم بچے بھی کہندے ہونے نے مالکا اج کاش میرا باپ ہوندا میرے نال بھی انج پیار کردا، اج کاش میری بھی ماں ہوندی میرے نال بھی انج پیار کردی۔ پر سونا اسی تیری رضا تے راضی رہن والے آں، جیڑا تیرا فیصلہ ہے تا کی سناوا، عظمتاں کی سناوا، ماں دیا عظمتاں کی سناوا، ماں دیا تار دیندیاں نے دعاوا۔ ماں سارے پڑھ لو آخر تے اللہ سب دے ماں باپ دی بخشش فرمائے۔ تار دیندیاں نے دعاوا، رو پائے پیارے محمد مصطفیٰ، رو پائے پیارے محمد مصطفیٰ، یاد جد آیا وفا ماں دیا، یاد جد آیا وفا ماں دیا، عظمتاں کی سناوا، ماں دیا عظمتاں کی سناوا، ماں دیا تار دیندیاں نے دعا۔